الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا ومولانا محمدًا عبده ورسوله أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم رب هب لي من الصالحين صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم الأمين إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسلیما بآواز بلند درود پاک پڑھیے الصلاۃ والسلام علیک یا سجنا کوئی دن دا چھڑ گلاں تکرار دیاں سجنا کوئی دن دا چھڑ گلاں تکرار دیاں جے تو رب نو راضی کرنا ہے جے تو رب نو راضی کرنا ہے گلاں کر پھر رب دے لفظ بڑے آسان نے اللہ توڑے دستے بازوانو سلامت رکھے ہر بندہ یقیناً
خلوص نیت نل مسجد حاضہ دے اندر تشریف فرمائے قرب و تو آپ احباب اس موسم دے اندر اس جگہ تے تشریف لے آئے ہو لیس للانسان الا ما سعی انسان واسطے ہو یہ صرف ایک جز بیان کر رہے ہیں ایک کل نہیں جو وہ آپ کر لے اس واسطے اللہ نے زبان بھی دیتی ہوئے تے بندہ اللہ دے گھر بیٹھا بھی ہوئے پھر کسی نیک صالح بندے واسطے دعا کرنے واسطے آیا ہوئے تے اگر اللہ پاک توفیق دے وے تے پھر انہوں مل کے انہوں پڑھ لینا چاہیے تے گل توفیق والے نہ لے باقی اپنی مرضی فرمان گے اے ملائے سجنا کوئی دن دا کوئی دن دا اے ملائے سجنا کوئی دن دا چھڑ گلاں تکرار دیا جے تو رب نو راضی کرنا ہے گلاں کر پھر رب دے یار دیا جے تو رب نو راضی کرنا ہے گلاں کر پھر رب دے دیا اور ہر شے دا ادب بجا سونے تھے درود پچاندہ رویں ذرا سنبھل کے ایتھے پیر دریں گلیاں نے سرکار دیا ذرا سنبھل کے ایتھے پیر دھریں ایتھے گلیاں نے سرکار دیا آکھو جے تو رب نو راضی کرنا ہے گلاں کر پھر رب دے یار اور رکھ آندے روزے پتھر بھی ترسے غلامی نو چن ٹوٹے ہو کے قدمی لگے کنو جرتانے انکار دیا ایک باری سارے کوشش فرماؤ تے آکھو جے تو رب نو راضی کرنا ہے گلاں کر پھر رب دے دیا اللہ تعالیٰ دی حمد و ثنا تو بعد لامحدود درود پاک صاحب لولاک
فخر موجودات، باعث تخلیق کائنات، جانے کائنات بلکہ جانے جہان کائنات، سید الانبیاء، شافی روز جزا، مالک ہرد و سرا، سرور انبیاء، تاجدار ختم نبوت، وما ارسلناک الا رحمت للعالمین دے مصداق، تتمہ انبیاء، سند الانبیاء، خطیب الانبیاء، امام الانبیاء، مصدق الانبیاء، بابا سیدہ فاطمہ الزہرا، برہان خدا، حبیب کبریا، حضرت محمد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وآلہ وصحابہ وزواجہ وبارک وسلم دی بارگاہ عالیہ درود و سلام دا نذران عقیدت، الفت و محبت پیش کرنے تو بعد صدر ذی وقار مہمانان گرامی، ذی وقار علماء کرام، نعت خوانان ذی احتشام، برادران اسلام، السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ۔ میں اور تسی جناب نجم الحفاظ علامہ حافظ محمد سہیب صاحب سیالوی آپ دے والد گرامی دی روح نو ثواب سال کرنے واسطے اس جگہ تے حاضر ہاں۔ مجھ تو قبل بڑے حسین اور تحقیقی تعمیری خطابات آپ احباب نے سماعت فرمائے۔ میں اگر ایک عالم دین دا نام لواں تو میرے گناہاں دا کفار ہے۔ میں وقت نو بچاندیاں ہویاں، احباب محبت علماء کرام کو دعا لیندیاں ہویاں، بڑی جلدی نال بات اگے لے جانا چاہنا۔ جتنے بھی علماء کرام تشریف فرمانے جنہاں نے خطابات کیتے، جس طرح علامہ صفدر چٹھا سے فرما رہے سن کہ ساڑھے بتیجے لگ دن، ادھے کوئی شک نہیں، اسی انہاں دے ہتھاں اندر پروان چڑھے ہیں۔ اور جتنے بھی علماء کرام تشریف فرمانے ہر لحاظ نال علم، تقوی، ورع و پرہیزگاری ہر حوالے نال میرے نال سینئر نے ایز طالب علم چند میں گزارشات عرض کرنیاں، اور بڑیاں دے سامنے خطاب کرنے دا اول ایک فائدہ ہوندہ ہے کہ جدو بندہ انہاں دے سامنے اچھی گل کرے شاباش عطا کر دیں، مسٹیک ہو جائے تو پھر اصلاح بھی فرما دیں۔ میں اللہ دی بارگاہ دے اندر عرض کرنا رب العالمین میں نو آذرو قرآن آذرو حدیث حق بیانی دی توفیق عطا فرما۔ میں جناب مرحوم و مغفور عاشق رسول محمد اکرم صاحب نو جاندہ تو نہیں ہاں، میں انہاں دی زیارت نہیں کی تھی، لیکن انہاں دی صاحبزادے نل ساڑھا بڑا درینہ تعلق ہے، اور میں دیکھ رہا ہاں کہ علی پور چٹھا تو، اچے کلیر تو، ورپال چٹھا تو، امتیاز صاحب، سارے احباب، میں انہیں ایک دا نام نہیں لے سکتا، یہ سارے احباب تشریف لے آئے نے، اللہ کے قدم دے بدلے لا تعداد نیکیاں عطا فرمائے۔ ایک چیز دا پتہ لگتا ہے کہ کسی دا بچہ حافظ قرآن ہوئے تو او دا یارانہ حافظہ نہ ہوئے گا، کسی دا پتر قاری قرآن ہے او دا تعلق قاریاں نہ ہوئے گا، کسی دا بیٹا عالم دین ہے انہاں دا تعلق علماء نہ ہوئے گا۔ بعض اوقات ایسا ہوندہ ہے کہ جنازے لیٹ ہوندے، بندے پوچھتے ہیں کہ جنازہ لیٹ کیوں ہوئے، وہ فرماندے نے کہ عالم دین نے ایک اور جنازہ پڑھانا سی، وہ اتر مصروف نے، اس واسطے یہ جنازہ تھوڑا لیٹ ہو گیا۔ یہ دا مطلب ہے کہ کدی کدی جنازے علماء دی وجہ تو، انہاں دی مصروفیت دی وجہ تو لیٹ ہوندے، لیکن خدا دی قسم ہے اس باپ دا مقام کی دساں جدا پتر قاری قرآن بھی ہوئے، حافظ قرآن بھی ہوئے، عالم دین بھی ہوئے، معلم بھی ہوئے، متعلم بھی ہوئے۔ ایسی یہ مجالس اور ایسی محافل ویکھ کے پتہ لگتا ہے کہ اللہ نے 4 پتر دیتے ہون، 2 پتر دیتے ہون، یا 5 پتر دیتے ہون، 7 پتر دیتے ہون، کم از کم 1 پتر تے مصطفیٰ دے نامے لائی چھڑنا چاہیے۔ میں یہ بھی دعا کرنا کہ اللہ جنہ کول بیٹے جیسی مٹھی نعمت کوئی نہیں، صدقہ نبی کریم علیہ السلام دے شہزادیاں دا امام حسن و حسین دا مولا انہاں نو جوڑی عطا فرما۔ ساڑھے بھائی محمد امتیاز سلطانی صاحب انہاں کل بچیاں نے مالکہ انہاں نو بھی بیٹے جیسے مٹھی نعمت عطا فرما۔ تو میں مرحوم مغفور جناب محمد اکرم صاحب نو ملیا نہیں، زیارت نہیں کی تھی، لیکن انہاں دے شہزادے نو میں بھی جاننا، آپ احباب بھی جان دے ہو، تو میرے مصطفیٰ دا فرمان الوالدو سر لی ابی ہے، فرمایا بیٹا باپ دا راز ہوندہ ہے، بیٹے نو ویکھ کے بندہ جج کر جاندہ ہے جیدہ پتر ایسا عاشق رسول ہے، ایدہ بابا کیسا عاشق رسول ہوئے گا۔ میں اس حدیث تو اپنی گفتگو دا آغاز کر رہے ہیں،
کہ جدے پتر نے مکمل علامہ مفتی سلطان نقشبندی صاحب کو درس نظامی پڑھیا، اصول اور فروع دیا کتاباں پڑھیاں، میرے محبوب دے غلاموں کیا سمجھ دیو کہ پیچھے باپ دی کوئی سٹرگل نہیں، پیچھے باپ دی کوئی محنت نہیں۔ میرے مصطفیٰ علیہ السلام نے فرمایا کہ محنت کش اللہ دا حبیب ہے۔ اجنا بابیاں نو چٹیاں داڑیاں لے بزرگاں نو پوچھو تواڈے وال جلدی سفید کیوں ہو گئے، تواڈے بالا وچ چاندی جلدی کیوں آ گئی؟ ایک کوئی گل کرن گے، اولاد واسطے سٹرگل محنت سعی جمیل کوشش اتنی کیتی ہے کہ اسی وقت تو پہلے بوڑھے ہو گئے ہیں۔ میں نو دسو جن نے اپنا پتر علماء دے قدمہ وچ بٹھایا ہے، لے بے کے دین پڑھ تے پڑھے تے بعد وچ پڑھا، اس باپ نے نہیں آکھیا کہ میرا پتر جج بن جائے، میرا پتر لائر بن جائے، میرا پتر ڈاکٹر بن جائے، میرا پتر جنابے والا انجینئر بن جائے۔ انہوں پتہ سی ہو سکتا ہے انجینئر بنے، انہوں ٹیکنالوجی تے آؤندی ہوئے تے نماز جنازہ نہ آؤندا ہوئے، انہوں پتہ ہے اگر ایک کسی اور شعبے میں جائے تے میں بھی اے دے ہاتھ وچ رومال ہوئے تے تھلے بچھاوے تے بندے پوچھن خیر ہے چھوٹا رومال تھلے بچھانا پیا، وہ آکھے میں سجدہ کتھے کرنا ہے، تھلے مٹی نظر آ رہی ہے، ہو سکے انہوں پتہ ہی نہ ہوئے کہ نماز جنازہ بھی سجدہ کوئی نہیں۔ انہوں آکھیا میں اپنے پتر نو جنم دیتا ہے نا جس ویلے تے میں دل چ ارادہ کیتا ہے کہ اپنے پتر نو عالم دین بنانا ہے، جدوں جنازے دی واری آوے اور کوئی آوے نہ آوے میرا پتر تے نماز جنازہ پڑھان واسطے اگے کھڑا ہوئے گا۔ او دی ریزن ہے میرے استاد مکرم مفتی محمد شعبان قادری صاحب دامت برکاتہم العالیہ ودام ظلہ وحافظ اللہ تعالی، آپ نے ابو جی حضور دے کل شریف تے ایک جملہ ارشاد فرمایا، میرے واسطے جملہ سند بن گیا۔ وہ آکھن لگے کہ اساں ہر جمعہ رات میں ویکھنا، ادو چونکہ فرائیڈے نو چھٹی ہوندی سی تے انہاں آکھنا کہ ہر جمعہ رات کو اساں ویکھنا سلطان الوائزین بابا خطابت حضرت علامہ الحاج پیر محمد مشتاق احمد سلطانی رحمت اللہ تعالی علیہ، آپ نے اسلام یونیورسٹی دے اندر تشریف لے آنا اور انہاں دے لفظ نے آن دا ریکارڈ وہ فرماندے نے جمعہ رات سانو اتنے پیسے دے جاندے سن کہ اتنی ساڑی مہانہ ادو سیلری بھی کوئی نہیں سی۔ وہ اساں آکھنا کہ ساڑی پتہ نہیں اتنی خدمت کیوں کر دیں، اسی انہاں نو بزرگ سمجھ کے انہاں دی عزت آنر کرنی، عالم دین سمجھ کے عزت کرنی، انہاں سانو اے ہدیہ پیش کرنا۔ کہندے نے سانو پھر 9 سال بعد جدو اس بچے دی دستار بندی ہوئی ادو اساں کیا تشریف لیا، انہاں کہا جی میں فلاں جگہ تے مصروف آ نہیں سکا، وہ نہیں تشریف لے آئے، انہاں کہا ہاں میں نو پتہ لگا کہ جڑی اینی حافظ یاد سلطانی صاحب نے پتہ ہے حفظ اندر بھی ابو جی حضور دی یہی روٹین رہی ہے۔ انہاں جمعہ رات بھی آنا تے جدو منزل سناندے آنا تے انہاں بیٹھ جانا تے پھر انج اتے رومال رکھ کے تے رون لگ پینا، انہاں کہا چلو کوئی نہیں میں کلا حافظ سا، اگو اللہ نے مہربانی فرما دیتی ہے۔ اچھا حافظ صاحب نے تے بڑا میں نو نال لے کے ابو جی دی محفل تے بچپنے چ لے کے چلے جانا۔ وہ جس ویلے جنازے دی واری آئی نا تے میں نو میرے بزرگاں نے آکھیا بھائیا اے تیرے بابے دا قول سی تے جنازہ تو آپ پڑھانا ہے، مشائخ علماء سادات بڑے تشریف فرمانے، جنازہ تو آپ پڑھا۔ کول شریف تے میرے استادہ نے آکھیا سانو نہیں سی پتا کہ 13 سال دے پیچھے محنت کیوں کی تھی، سانو جنازے والے دن پتہ لگا وہ تے اپنے جنازے دا امام تیار کر رہے سن۔ پتہ لگا کہ یارو اکرم صاحب تے دنیا تو چلے گئے، انہاں اپنے بیٹے نو دین پڑھایا۔ اور یاد رکھنا ماں دی شان بڑی تے کر دے بھی ہیں بیان سن دے بھی ہیں، بڑا مقام ہے ماں دا، جتھے ماں دعاواں کر دی نے کہ اللہ میں نو اولاد دے، اتھے قرآن کہندہ ہے کہ ابا جی بھی دعا کر دے، اللہ میں نو پتر عطا فرما، اللہ میں نو بیٹا عطا فرما۔ اگر تسی آکھو تے میں قرآن دی تلاوت کرا نہیں تو اجازت دینی ہے تو میں پڑھ دینا، محبت نہ فرماؤ سبحان اللہ۔ اچھا میرے کچھ بزرگاں دے ہاتھ بلند نے، بزرگ اپنی مرضی فرمان گے، جوانہ جدو میں کھانا بھئی سبحان اللہ فرماؤ، اے میرا ترلا جوانہ آگے ہوئے، بابے تے دعائی دے دیں، چونکہ داد جوانہ کو لینی ہے، دعا بابیہ کو لینی ہے، محبت نہ کہہ لو سارے سبحان اللہ۔ قال اللہ تبارک و تعالی فی القرآن المجید والفرقان الحمید بسم اللہ الرحمن الرحیم رب هب لی من
اللہ دا خلیل جد الانبیاء شیخ الانبیاء حضرت ابراہیم خلیل اللہ علیہ السلام نے دعا منگی، اللہ نو دعا اتنی پسند آئی، حضرت ابراہیم نے اپنا خوبصورت خوبرو چہرہ جدو شیشے وچ ویکھیا داڑھی وچ چاندی آ گئی ہے، اللہ دی بارگاہ دے اندر رو کے عرض گزار ہے، اے مالکا 80 سال تو اب 90 سال ہو گئی، بعد نے 90 سال لکھی ہے، اے رب العالمین والا وچ چاندی آ گئی ہے، پہلا جنائے جدے بال سفیدی وچ آئے نے، آکھیا مالکا ان وال چٹے آگے نے، اے رب العالمین میں تیری بارگاہ دے اندر التجا کر رہا، رب هب لي من الصالحین، اے رب العالمین میں نو سالے بھیٹایا تھا، فرما علماء کرام تشریف فرمانے، اس ربی تے پہلے جنابے والا حرف یا مستطار ہے، حرف یا پوشیدہ ہے، اللہ دا نبی دعا کر رہے ربا میں تیرا خلیل ہو کے دعا کر رہے ہیں، مولا پتر دے ماما بھی بڑا لاڈ لگا دیا نے پتران دے نال، دیکھو باپ دعا کر رہے ہیں مالکا میں تیرا خلیل دعا کر رہے ہیں، میں نو سالے بیٹا عطا فرما، حضرت زکریا بھی دعا کر، اللہ دی بارگاہ دے اندر عرض گزار لے، ہنالک دعا زکریا ربہ قال رب هب لي من لدنك ذرية رب العالمین میں نو سالے بیٹھایا تا فرما، میں نو طیب بیٹھایا تا فرما، زکریا بھی دعا کر رہے ہیں، ابراہیم بھی دعا کر رہے ہیں، اللہ جانشین دے دے، اللہ میں نو سالے بیٹھایا تا فرما دے، دلاور چیمہ بچ بیٹھنے والے ہو، قربہ بہت تشریف لے آنے والے ہو، علامہ حافظ صہیب رضا سیالوی صاحب دے والد گرامی دے سالے ثواب دی محفل تے تشریف لے کے آنے والے ہو، میرے نبی دے غلاموں، میرے مصطفیٰ علیہ السلام دا کلمہ پڑھ کے حضور دی غلامی بچانے والے ہو، اللہ دا خلیل دعا منگ رہے، اللہ پتر دے دے، تے جدو ابراہیم علیہ السلام دعا منگ رہے، اللہ حکم دے رہے، خلیل منگتے منگ رہے، زکریا اللہ دا نبی، اللہ دی رضا تو بغیر طلب کاری نہیں سکتے، اے لوگوں ایک نبی نے یارو ولی ہوئے، ولیاں دا سلطان ہوئے، نام مولا علی ہوئے، اللہ نے جوڑی دیتی، ایک دا نام حسن ایک دا نام حسین، حضرت ام البنین فاطمہ دے نال نکاح ہو گیا ہے، دعا منگی مالکا میں نو پتر دے، اللہ نے جدوں عباس علمدار عطا فرمایا، مولا علی ویکھ رہے نے ناز کر رہے نے، اللہ نے پتر عطا فرمایا، دکھان دی ذمہ داری ہے، مننا نہ مننا اپنا مقرر، آپ نے بازوں نو بوسا دیتا ہے تے نالے اس جگہ تے کندے نو بوسا دیتا ہے، ماں بول کے کہنے لگے لج پالا، لوکی بچیاں دے متھے نو بوسا دے لینے، اونا دے رخسارا نو بوسا دے لینے، تو سی بازوان نو بوسا دے رہے ہو، نالے پوشت کس جگہ نو بوسا دے رہے ہو، جملہ میرا ضائع نہ فرمایا جائے، مولا علی نے آکھیا یا فاطمہ ام البنین سن لے، جس واسطے میں لال منگدا رہا، میں نو یا باز دے بازواتیوں نشان نظر آ گئے لے، جتوں باز دے بازو کٹھے جانے لے، وہ بھی نشان نظر آئے نے، جتھے مشک دا نشان ہونے
وہ بھی مینوں نشان نظر آ گیا ہے اے میرا پتر حسین تو قربان ہو جائے گا علی بھی پتر منگ رہے ہیں ابراہیم بھی بیٹا منگ رہے ہیں زکریا بھی پتر طلب کر رہے ہیں میرے مصطفیٰ دے غلاموں اے پتر بندہ منگدا تاں اگوں نسل جاری ہو جائے خلیل دعا منگ دے اللہ پتر دے دے سکھ پترا دی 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 سکھ پترا دی او یارو دی دی تے آکھن لوگ سیانے اے میوہ نبیاں بھی منگے تے کر کر عذر بہانے میرے محبوب دے غلاموں جدو اللہ پتر دے دے پھر کو دعا کرے آجے اللہ میرے پتر نوال سنت جیسا عظیم مسلک دیوی جدے اندر جدو باپ زندہ ہوئے تے خدمت کیتی جل رہی ہے جدو باپ دنیا تو چلا جائے تو اتنا عظیم پروگرام سجا کے ہاتھ چکے دعا کیتی جل رہی ہے اے لوگوں جڑا جملہ کہنے واسطے میں اتنی تمہید بن رہے ہیں بڑی جلدی نل تواڈے سینے وچ جملے نہ فٹ کرنا چاہنا اللہ دے خلیل نے آگیا ربی قبلی من الصالحین اللہ میں نو سالے بیٹا عطا فرما علامہ نوی چشتی صاحب علامہ نوی درفانی صاحب اللہ دی قسم ہے جدو دعا منگی دیئے اللہ پتر دے دے اللہ دا خلیل کہہ رہے اللہ سالے بیٹا عطا فرما طیب و طاہر بیٹا عطا فرما اللہ نے نوید سنائی فرمایا فبشرنا بغلام حلیم رب العالمین نے فرمایا خلیل دعا تیری قبول فبشرنا بغلام حلیم فبشرنا فبشرناہ بغلام من ہائے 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 انہوں علماء بیٹھے جس جگہ رونق کچھ جسمیں لگ دی میں گل کری جانا بغلام من تنوین آئی آنکھیا مالکہ تیرے کل میں منگنا پہ پتر بابا جی آپ سلامت رہو تیرے کل منگنا سالے بیٹا مالک تو اسی بشارت دے رہے ہو ایک غلام دی غلام دی بشارت دے رہے ہو فرمایا ہاں ان جملہ دایا نہ کرے آج رب دی مرضی پتہ کی سی کہ جدو ابا جی تے پتر جی کٹھے ٹورے ہون ابا جی اگے کی ہون تے پتر جی پچھے پچھے ہوئے ابا اگے ہوئے پتر پچھے ہوئے ہاتھ بننے ہون جدو باپ تے بیٹا چل کے جاندے ہون دلاور چیمے والے ہو میں نو نہیں پتا کنے سن کے دربار علی مسجد بھی سبحان اللہ کہنا ہے تے کنے چپ رہ جانا ہے جملہ تے میں عرض کر جانا ہے اللہ دی قسم ہے جدو اگے اگے ابا جی ہون تے پچھے پچھے پتر ہوئے ہاتھ بن کے ٹریا ہوئے دوروں کوئی ویکھے تے آکھے ابا آقا نظر آؤندہ ہے پتر غلام ہی نظر آؤندہ ہے آیا اللہ حق باپ و سچ باپ زندہ زندہ ابا جی آقا نظر آؤن تے پتر غلام نظر آوے
تو اج کل دا بیٹا اچھے لوگ موجود نے، وہ کہندا ابا جی جس طرح کا میں سینسیبل ہوں آپ کو تو اتنا شعور ہی نہیں ہے، آپ کو تو موبائل نہیں چلانا آتا، آپ تو بٹنوں والا موبائل بڑی مشکل سے چلاتے ہیں، میں تو ٹچ موبائل چلاتا ہوں، یونیورسٹی کالجز میں پڑھتا ہوں، مجھے تو بہت سارا، مجھے ہارڈ ویئر سافٹ ویئر سارا کچھ آتا ہے، میں تو بڑا باعمل ہوں اور بڑا باکردار ہوں اور بڑا مجھے علم ہے، لیکن خدا دی قسمیں بڑا بھی علم ہوئے مشورہ جدو ابا دے وے تے ابے جا مشورہ کوئی نہیں دے سکتا، ابے جا مشورہ کوئی نہیں۔ میرے والد گرامی دا نام بھی اکرم ہے اور ساری زندگی چلو حضرت تشریف فرمانے جس ادارے وچ میں پڑھیا میرا کوئی یار نہیں، استادہ نالی صرف یاری سے، کلاس روم میٹ ہوں دین 25 طلباء ہوں دین، لیکن وہ بھی اے حضرت جان دین میں ملن تے پتہ ہے کس طرح مل دین، یارانہ صرف اساتذہ نال، یعنی ابے نال یارانہ رکھے ہے، یہ دا مطلب ہے دنیا دے یارانوں کوئی کمی کجی دا پتہ لگ جائے تو بلیک میل کر دین، ابے نو پتہ لگ جائے نا، وہ اندھے نے پتر ساڑھا لنگ پردہ ایک، وہ میرے پترہ اے غلطی ہو گئی ہے اگو نہ میں بیکھاں، اے دنوں جڑی تکلیف آئی ہے نا دی وجہ تو آئی، اگو نہ میں بیکھاں تے ابا جڑا نا پردہ پا لیں دے تے یار سجن بیلی وہ بلیک میل کر دیں دیں، اللہ دی قسمیں یار سجن بیلی تے ایک پاسے سکے پراواں دی کیٹاگری بیان کی تھی گجران دے پیر نے، اے میاں محمد بخش رحمت اللہ تعالیٰ علیہ، انہاں کیا پراوی ایک جیسے نہیں نا ہوندے سارے، میاں صاحب فرماندے نے ویر ویران دے ویر ویران دے او دشمن او دے ویر ویران دیا ویر ویران دے او ویری ہول دے ایتھے ویر ویران دیا باواں باپے سردار تاجی محمد ایتے ماواں ٹھنڈی یا چھاواں باپے سردار تاجی محمد ایتے ماواں ٹھنڈی یا ماں مرے تے ماں پہ مکھ دے ایتھے ویر مرے ویڑا ویلا باپ مرے محمد بخشا ایتھے مکھ جاندا جے میلا ذرا آنسوانو تھام کے میری گل نہ سنیا جائے باپ مرے محمد بخشا ایتھے مکھ جاندا جے میلا ماں دا بھی بڑا مقام لیکن اولاد واسطے دعاواں تے باپ کردا رہے اے لوگوں اے باپ آپ گرمی دی شدت و حدت دے اندر دیہڑی کر کے لے آ کے بچے نوں کہندے تو پکھے تلے بیا
کر تو اسی دے نیچے بیٹھیا کر تو پہ محنت میں کر کے آواں گا اے باپ دا مقام ہے اے لوگوں کیڑی گل کرا میرے مصطفیٰ ممبر تے تشریف فرما لے میں ممبر تے باواں تے نبی دے ممبر تے بیٹھنا زید عمر بکر باوے تے نبی دے ممبر تے بیٹھ جائے لیکن حضور جدوں بیٹھن تے اپنے ممبر تے تشریف فرمایا حضور نے فرمایا صحابہ جی آقا فرمایا جنت دا درمیانی دروازہ ویکھنا چل دے آقا جا دکھا دے حضور نے فرمایا جاؤ اپنے اپنے گھراں میں چلے جاؤ ان صحابہ جڑے نے کہنے لگے کھملی والے جنت دا دروازہ وہ بھی درمیانی تے ساڈے گھراں اندر فرمایا جاؤ اپنے گھراں میں جا چلے جاؤ الولد اوسط ابواب الجنہ او کما قال رسول اللہ فرمایا جاؤ اپنے گھراں میں چلے جاؤ اے تہاڈا باپ جنت دا درمیانی دروازہ ہے تہاڈا باپ جنت دا درمیانی دروازہ ہے ہن حدیث میں پڑھ لئی تساں سماعت کر لئی لیکن ذرا وجدان دی دنیا اندر رد کرنا چلنا او کیسا موقع ہوے گا او جدا باپ زندہ ہوے گا او تے گھراں چلدا جلدا ہوے گا پر جدا باپ موجود نہیں ہوے گا او نکرے بیٹھ کے روندا ہوے گا کدی میرا بھی بابا ہوندا میں بھی اپنے باپ نو جا کے ویکھ لیندا میں بھی جنت دا درمیانی دروازہ باپ دی صورت اندر تک لیندا اے لوگوں اے محرم الحرام دا ماہ مقدس جا رہا ہے اے پیچھے عید الاضحیٰ گزری ہے اس تو پیچھے عید الفطر گزری ہے اس تو پیچھے جناب والا لیلۃ القدر گزری ہے اس تو پیچھے شب برات گزری ہے اے بھی جناب والا دربار والی مسجد اے قبور بنی آئی ہوئی آنے میں شب برات نو لوکاں نو ویکھے آئے علماء دی سرپرستی دے اندر قبرستان جا رہے یار سجن بیلیاں نو پوچھے رات دے اندھیرے وچ قبرستان کی لین جا رہے ہو کہندے نے کی دسیے ساڈے باپ نے ڈیرا قبرستان لایا ہویا ہے ساڈی ماں نے ڈیرا قبرستان لایا ہویا ہے ساڈے بابے نے ڈیرا قبرستان لایا ہویا ہے اسی باپ دی قبر تے جا رہے ہیں جس ویلے باپ دی قبر تے بندہ جل ہے انہوں اپنا بچپن یاد آؤندے میرا بابا اس طرح مینوں سینے نال لاندا رہا ہے میرا بابا اس طرح مینوں کندھیاں تے بٹھا کے گلیاں بازار میں سیر کرواندا رہا ہے اے لوگوں میں تے ویکھیا لوگ عید پڑھ کے نکل رہے ہوندے لوکی جنہاں دے ماں باپ زندہ نے گھراں نوں جا رہے ہوندے او جدی ماں کوئی نہیں یا جدا باپ کوئی نہیں او قبرستان وال ٹرے ہوندے انہاں نوں پوچھدا ادھر کی لین جا رہے ہو کہندے کی دسیے ساڈے باپ نے ڈیرا قبرستان لایا ہویا ہے میرے بچے مینوں عید مل رہے ہیں میں اپنے باپ نو ملن جا رہا ہاں کہندے عید دا دن آیا ہے بابا نہیں آیا شب برات آئی ہے پر بابے جیسی ہستی نہیں آئی عید آتے عید آتے شب رات آیا لوکی گھرانا او نہیں آئے محمد بخشا موت جنانا لے جا
علماء اس گل دی تصدیق کر دیں گے اسی مختلف ختمات دے پروگرام تے جانے ہیں قبلہ کسی دی ماں چلی جائے کسی دا باپ چلا جائے کوئی عزیز چلا جائے تے آخر اللہ دی رضا مالکان دا نظام امر ربی ہے جڑا آیا انہیں جانا ضرور ہے کل نفس ذائقۃ الموت دا مستاق ضرور بنے گا ضرور موت نو چکھے گا حضور دے غلاموں پتہ ادوں لگدا جی جدو اپنے کلیجے چ سٹ وجے جدو میرے ابو جی حضور سلطان الواعظین بابا خطابت آپ دنیا تو پردہ فرما گئے نا 20 محرم الحرام تے 29 اگست دا دن سے تے لوکی جدو چپ کران نہ دل کرے کوئی تے ایسا کندہ ہوئے جدے کندے تے سیر رکھ کے بندہ ابالے لے کے روئی لوے جدو کوئی آکے کہندہ سی نا اللہ دی رضا دل کردہ سی ابالے لے کے روئیے اس ویلے میں گل لکھی سی لیکن میں گل کر رہا ہوں پتہ ادو لگتا ہے جدو اپنے کلیجے نو ہاتھ پہ جائے میں ادو لکھیا سی وے بابلا آندیاں یاداں مینوں تیریاں وے بابلا یاداں مینوں تیریاں سک گیا رو رو کے اکھیاں میریاں وے بابلا آندیاں یاداں مینوں تیریاں چلو اے جڑے جوان رو رہے نے اینا دی تے منو سمجھ آ رہی ہے مینوں نہیں پتہ لگ رہا چٹیاں داڑیاں لے بابے کیوں رو رہے اے پگ من بابیاں دی اکھاں میں چانسوں کیوں روانے اینا نو نوے کلا کر کے سوال کر لیا دے اینا نو پوچھو کیوں روندے ہو آکھن گے کی دسیے اسی تے آپ دوتریاں تے پوتریاں تے تیاں تے پتراں والے رونے سواسے ساڑھے دوترے پوترے تیاں پترے آگے سانو دکھڑے لیندے نے سنا لیکن جدو اسی سرانے تے سر رکھ لینے اس ویلے کہنے کدی اج بابا ہوندا اج میں بھی اپنے دکھڑے سنا لیندا اج میں رات نو جدو کھانسی کرنا اس ویلے کہنا کدی اج میرے سر تے بھی میرا باپ ہوندا جڑا کہندا پترا فکر نہ کر میں تیرا بابا تیرے نال وے بابلا آندیاں یاداں مینوں تیریاں وے بابلا آندیاں یاداں مینوں تیریاں سوچ گیا رو رو کے اکھیاں میریاں وے بابلا ہون میرا دل نہیں لگدا میرے ابو جی دا روم آج بھی ہوندی ٹیبل پہ ہے کرسی پئی اگے ڈائری چند کتابہ پئیاں تے بیگ تے علامہ نبی صاحب ابو جی دی فوٹو لگی اگے صبح 9 بجے جائیدہ سی تے عصر ویلے واپس آئیدہ سی ہون جانے ہیں تے اس بیٹھک جی وڑ کے تے جلدی جلدی دل کردے باہر نکل جا اچھ کرسی ویلی نظر آؤندی تے جس کار بابا کوئی نہیں نہ جدو ویکھے تے سامنے ابے دی منجی ویلی کلانی صاحب پھر پتر نہ لیٹ نائٹ کار آؤں دن پوچھیا جائے وہ لیٹ کار کیوں ہوں نے کہندہ کی دسا جدو کار جانا میں نو ابو دی منجی ویلی نظر پئی ابو دی میں نو ابو جی دی چار پائی ویلی نظر آؤں دی
تے تائے چاچے سینے لا کے کہندے جی میں علامہ صہیب صاحبان سبحان تے میرے بھائی میں نہیں پتہ انہاں دے کی لگ دین آ کے سینے لا کے تسلی پہ دین دین اے چھوٹا بچہ پہ روندا ہے تے سر تے ہاتھ پہ رکھ دین میرے بھائی آن تو باہر ہیں بندہ گلے لا کے پیاندا نہ رو لیکن میرے محبوب دے غلاموں تائے چاچے آ کے سینے لاندے ضرور نے لیکن جی میں ابا سینے لاندا سی نا اونج دی ٹھنڈ نہیں نہ سینے پیندی پئی ہون میرا دل نہیں لگدا گھر جاواں مینوں باپ نہیں لبدا سن جاؤ گیا میرا بیڑا سینے لاوے مینوں کیڑا وے بابلا آندھی یاداں مینوں تیریاں علامہ نوی چشتی صاحب جان لین علامہ حیا سلطانی صاحب ساڑھے کے رادت مند بیٹا خالد سلطانی او دے باپ دا انتقال ہو گیا دو بچیاں دی کٹھیں شادی ولیمے تے میں تقریر کر رہا بیٹا علی حسن سلطانی دا پیر بھائی ہے او جناب والا اچھی اچھی رون لگ پہ حاجی اشتیاق مغل صاحب نے سینے نہ لا لیا وہ خالد روندہ کیوں ہے تیرے پتران دے شادی دا ویلا ہے کہندہ میں نو اپنے ابے دی یاد آ رہی ہے وہ جدو غریبی دے دن کھڑنے ہون پتر دو بھئی اندر تلنے کٹھیاں کھارا دے دیتے ہیں خیال آؤندہ کدی اج میرا باپ دا اج وے کے کہندہ پترہ بڑا سونا پیا لگنا ہے میں نو باپ دی یاد رہی ہے اور نو پچھو جدہ باپ دے سر تو چلا گیا ہے باپ مرے سیرو ننگا ہووے ویر مرے کنڈ خالی ماما مرنے محمد بخشا تے کون کرے رکھوالی آخری حدیث سنو دامنے وقت اندر اتنی گنجائش نہیں کہ میں گل نو طول دے وہاں علامہ حیات صاحب دیان سو ویکن میرے مفتی استاد گرامی مفتی شعبان سلطانی صاحب انہوں دے مرشد خانے اگلے دن میں تقریر کرنے آستے حاضر ہویا تے او تقریر سن کے روئے تے بانے نالنا بے کہتے اپنے والد صاحب دیاں گلنا کرن اے جدو تسی پہلی واری آئے سو تے ابو جی توانو لے کے آئے سن ہون تے توانو آن دیاں 17-18 سال ہو گئے اس آستانے تھے تے گلنا بہانے نال کرن تے میں کیا ابو جی اس واری کوئی نہیں نا تے بہانے نال تسی ابا جی یاد پہ کر دے ہو او یارو بندے دے دینے پتا کہ اندھا اچھا کولو ہو جان گے تے ابا جی چلے گئے نے صبر آ جائے گا 10واں ہو جائے گا تے صبر آ جائے گا علم ہو جائے گا صبر آ جائے گا سالانہ تے صبر آ جائے گا او بیلیا غم تے غم رہ گئے جدو خوشی بھی رب دے وے او دو بھی بندہ کہندہ اج کدی میرے ابو جی ہوندے نا اج کدی میرے والد صاحب ہوندے ایس جڑی حدیث پڑھن لگے دے پوری میری تقریر دا نچوڑے نماز بندہ ایتھے پڑھ دے تے جی حشر وچ کہے نا اللہ مینوں توفیق دے تے میں پڑھاں تے او دو پھر دے فوائد نہیں لبنے دیگر عبادات دے فوائد نہیں لبنے لیکن ذمہ داری نال عرض کر رہے ہیں باپ تے ماں دی محبت ایسی محبت ہے کہ اگر معاشر دے میدان اچھ بھی کیتی تے اللہ پھر بھی بیڑا پار فرما دے گا حضور فرمان دے نے میرا ایک غلام جدیاں نیکیاں تے بدیاں بالکل مساوی تے برابر ہو جان گیاں جیڑا پاسا پارا ہوئے وہ نیچے ہوندہ ہے کہ اچھا جی تکڑا تول ہوئے تکڑی تے تولیا جائے میزان جدے پاس جیڑا پاسا پارا ہوئے وہ نیچا ہوندہ ہے کہ اچھا نیچا ہوندہ ہے لیکن معاشرت میدان انہوں الٹا نہیں کہہ سکتا لیکن رب دی مردی ہے جڑا پارا ہوئے وہ نیوہ نہ ہوئے بلکہ اچھا ہوئے میں حدیث دکھانا میرے کریم آقا علیہ السلام نے فرمایا جدوں برابر ہو گئے نا فرشتے نے ایک پرچی لے آکے نا وہ دے بدیاں والے پلے وچ پائی وہ دا بدیاں والا پلہ پارا ہو گیا تے فرشتیاں پھڑیا تے گسیٹ کے جہنم وچ لے جا رہے ہیں کہنے لگا او کریم ہے آکھو تے اس کریم نال میں کوئی گل نہ کر لا
آکھیا مالکہ میں اذن دے اجازت دے تے میں کوئی گل کراں قبلہ مفتی صاحب میرے کریم آقا علیہ السلام فرمان دے اللہ اجازت دے وے تو اللہ نال گل کرے گا مالکہ اے بالکل برابر سن کیڑی پرچی ہے میں پڑھ سکنا پرچی تے لکھیا کی توجہ کرے آجے انج کر کے جدو پرچی کھولی نا کھول کے بند کر کے رکھ دیتی پتہ اس پرچی تے کی لکھی ایسی اف قرآن کے اندر افیم ولا تنہرہما وقل لہما قولا کریما اف لکھے اف کی انہاں کہ ایک وری اپنے ابے دگے تو اف کیتا سی او دی وجہ تو تینوں جہنم رسید ہو رہی ہے ان نظرہ خم کیتیاں تے جہنم والے جا رہے ہیں فرشتے انہیں ویکھیا ادھر مینوں لے کے جا رہے ہیں تے ادھر ابا جی نوں بھی جہنم وچ لے کے جا رہے ہیں ایدی چیخ ہی نکل گئی ان انداز ویکھیا جیس غلام دا میرے مصطفیٰ علیہ السلام فرماندے نے جس ویلے انہیں ویکھیا میرے باپ نوں بھی جہنم وچ لے جا رہے ہیں رو کے کہنے لگا یا رب العالمین میں تے باپ نو یوف کی دے جہنم وچ جا رہے ہوں اگر میرا باپ بھی اتھے ہی سڑ جائے ہوئے تے میں بھی اتھے ہی سڑ جائے ہوں میری محبت گوارا ہی نہیں کر دی اے مالکا میرا دل کر رہے میں اپنے باپ کو معافی مانگ لینا تے میں رب العالمین تیری بارگاہ دے اندر عرض گزار ہونا اے مالکا تیری بارگاہ دے اندر ہاتھ جوڑ کر عرض کر رہے ہیں اے رب العالمین میرے باپ دیاں ساریاں بدیاں مینوں دے دے میریاں ساریاں نیکیاں میرے باپے نو دے دے مالکا میں باپ دی محبت دل ساریاں نیکیاں باپے نو دے رہے ہیں میں جہنم وچ جل جاواں گا میری محبت گوارا ہی نہیں کر دی میرا باپا جڑا جہنم وچ چلا جائے اللہ فرمایا فرشتوں گوارے آ جائے ان باپ دی محبت دے اندر اپنی ساریاں نیکیاں باپے نو دین دا ارادہ کر لے آئے تے باپے دے سارے گناہ اپنے پلے وچ پان دا ارادہ کر لے آئے فرشتیاں کھیا مالکاں سے گواہ ہو گئے فرمایا پھر گوارے آج آج میں نے باپ نال محبت کیتی ہے باپ دی محبت دا صدقہ پتر نو بھی جنت دینا اے دے باپے نو بھی جنت دینا صاحبو حضرت قبلہ آپ کنے پائی ہو جی چار پائی ایک بھائی دنیا تو چلے گئے چار بھائی میں نے وہ دسو ایک بھائی ایک تسی عالم دین حضرت نے حفظ دے استاد کڑے جی آپ دے قاری قبلہ صاحب قاری نویس احمد عرفانی صاحب آپ نے جس دن پڑھایا سی نا بسم اللہ الرحمن الرحیم میرے مگر پڑھ لو گے پوری تقریر انشاءاللہ تو انہوں یاد رہے اے گل تو انہوں پھلن نہیں لگی قبر دی اکندہ تک بلکہ جنت بھی سواد دے گی حدیث میرے پچھے پچھے پڑھ لو گے تو کم بن جائے گا جڑا بندہ رہ گیا اور رہ گیا پڑھئے بسم اللہ الرحمن الرحیم میرے مصطفیٰ فرمائے جڑا بسم اللہ شریف پڑھائے معلم بنے تعلیم دے وے بسم اللہ شریف دی حضور فرمائے اللہ دے پچھلے سارے گناہ موافق فرما دے گا چلو بڑی گل ہے مولوی بولے نے دے باری لیکن چلو اگلا جملہ پڑھنا ویہنا تو کنے کو کرنا لے اپنے باری سارے بندے سبحان اللہ فرمائی لینا ہے حضور فرمایا جڑا بسم اللہ شریف پڑھائے جی میں علامہ نبی صاحب دیگر علامہ پڑھا رہے ہیں بسم اللہ شریف پڑھائے پچھلے سارے گناہ معاف تے آقا جڑے بسم اللہ شریف پڑھن متعلمین بنن انہاں نو کی ملے گا فرمایا انہاں دے اپنے گناہ تے معاف ہو ہی جان گے اللہ انہاں دے ماپیاں دے پچھلے سارے گناہ معاف فرما دے گا تے پیرے باہو دے کلام تو بغیر میں تقریر مکمل کرا میں شکر گاڑے بھی رہتی میں لگتا تھی انہاں نال جانا تھی انہاں پہنچ گئے ہو میں خیالی تھی سفر اچھیاں تے بسم اللہ شریف دی گل میرے مرشد نے کی تھی چلیے باہو دی نگری انہیں جنہیں میرے نال جانا نو ذرا کہہ لوے سبحان اللہ میرے مرشد فرمانے بے بسم اللہ
پسارا ہوں میں قربان جنا تو میرا مرشد باغو جنا ملیا نبی سہارا گھراں واپس جاؤ کوئی پوچھے کہ علامہ صاحب دے والد صاحب دے ختم پاک تے گئے تو کی لے کے آئے ہو؟ آکھیا جے فکر نہ کریا جی اپنی بخشی دا پروانہ لے کے آئے ہیں، ادھر بھی حدیث ماپیاں دی بخشی دا پروانہ لے کے آئے ہیں۔ خالق ارض و سما اس محفل پاک یقیناً ایسی محافل سجدیاں بعد اچنے قبول پہلے ہو جاندیاں۔ اللہ اس محفل پاک دے تصدق نل مرحوم و مغفور عاشق رسول جناب محمد اکرم صاحب اللہ آپ دے درجات نو بلند فرمائے، اور جتنے بھی اسی احباب آئے ہیں ایک گل دا وعدہ کرنا ہے کہ ایدر اینا کو ہاتھ چکیا جاؤں گا کنیاں نے جی 5 تے نمازاں کنیاں نے 5 تے یارو رات جدو لگو نا ساؤن تے کم از کم اینج دائیں ہاتھ نو ویکھو 1 2 3 4 5 تے جے انگلیاں دیں 5 پوریاں ہون تے دھیان کریا جے نمازاں بھی 5 ہیں کہ نہیں، تے جے نمازاں 5 پوریاں نہیں تے پھر پڑھ کے سویں پتہ نہیں تو سویں دوبارہ اکھ تیری میری اکڑے کے نہ، پتہ نہیں دوبارہ تیری میری اکھ کھلے کے نہ۔ میں اے توڑے سامنے ہاتھ بن کے میرے بھائیوں میرے تسی بزرگوں کہیں اندر میں بچاں میرے چھوٹے عمر تو بھی میرے تو چھوٹی عمر والے احباب بھی تشریف فرمانے اے بدے ہاتھ نے 5 ویلے دی نماز بھی جڑا نہ پڑھ سکے اس کی کرنا ہے۔ میرے ابو جی حضور فرماندے ہیں انہوں پترہ 5 نمازیں دے پڑھنیاں نے اے علماء ضرور سمجھن گے۔ وہ فرماندے ہیں پتر جدو رات نو محفل تو واپس آویں نا تے تہجد دا ویلا ہوئے تے ادوں رو کے پاویں مصلے تے 2 نفل ہی پڑھ لیں۔ اے لوکی رات نو ستے نے تے رب تانوں رات نو لنگر پیا دیندا ہے، اس ویلے پھر بندے نو اپنی حیات و اوقات یاد آؤندی ہے۔ تسی کی ہو تے توانوں مالک نے عطا کی کیتا ہے۔ سجدے علی جگہ تے تھوڑی جی خوشبو لا کے لمحہ سجدہ کرو، چس لے آج وہ نمی جی لیٹ بال کے 5 نمازاں اے فرض نے، چس نانا آوے ہاتھ تیرا ہوئے گا تے گریبان بس نیرے کلا نمہ جی بلب بال کے پھر او دی بار گئی ترلا ماری ایدر ادھر دنیا دارہ نال گل نہیں، پھر او دے نال انج گل کریں جی میں محب و محبوب نال گل کردہ، طالب مطلوب نال گل کردہ، عاشق مشوق نال گل کردہ، پھر ویکھی تینو تھوڑ نہیں ہوئے گی، سارا دن تو فریش رویں گا، تیرا سینہ ہلکا روے گا۔ اللہ پاک میرا توڑنا مل بیٹھنا قبول فرمائے، 5 ویلے دا نماز دی اللہ دین دا غازی بنائے، وما توفیقی الا باللہ وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔